अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व नशहदु अन्न सय्यदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बादु फ़इन्न खैरल हदीसी किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लालह व कुल्ल ज़लालतिन फिन्नार। रब्बि शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मन रब्बि ज़िदनी फ़हमन अल्लाहुम्मा रब्बि ज़िदनी अमला। सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नक अंतल अलीमुल हकीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर
يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم الآية. وقال النبي صلى الله عليه وسلم: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، أو كما قال عليه الصلاة والسلام. ایک کچہری لگنی ہے حق والی، جتے جھوٹی نہ بالکل دلیل ہوئے، اتے کم نہیں یارو شفارشاں دا، باویں موسیٰ تے باویں خلیل ہوئے، تے جڑا حق دا فیصلہ ہو جانا، او دی مڑ کے نہ پھر اپیل ہووے، تے محمد رضوان یارا او مقدمہ نہیں ہر سکدا، جندے والوں وکیل محمد ہوئے. صلی اللہ علیہ وآلہ وسلم. ہر قسم دی کبریائی، بادشاہی، شہنشاہی، حاجت روائی، مشکل کشائی اللہ احکم الحاکمین دی ذات اقدس واسطے ہے. انگنت لا تعداد بے شمار درود و سلام آمنہ دلال، مکہ دے در یتیم، مدینہ دے تاجدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے ہے. اللہ پاک دی توفیق خاص دے نال میں اور تساں اج اس عمل واسطے اس اجتماع دے اندر شرکت فرمائی ہے. اللہ پاک میرا اور تساں دا مل بیٹھنا اور اس عمل کبیرہ نو ادا کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اور اللہ تعالی جتنے آئے بیٹھے ہیں ساڑیاں ساریاں جائز خواہشات بھی اپنے غیب دے خزانے چپوریاں فرمائے. حضرات ذی وقار، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اسی انسان نو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے. اور اللہ تعالیٰ نے ایک ساڈے اتے ذمہ داری لگا کے سانو بھیجا ہے، ایک آزمائش ساڈے ذمہ لگائی ہے کہ کیا میرا بندہ دنیا تے میری عبادت کردا ہے یا اپنی خواہشات دی غلامی کردا ہے. کیا میرا بندہ دنیا تے میرے حکماں نو بجا لاندیاں زندگی گزاردا ہے یا پھر اپنی خواہشات نو پوریاں کردا ہے. حضرات ذی وقار، یہ دنیا کوئی بقا رہن والی زندگی نہیں، یہ دنیا دی زندگی کوئی ہمیشہ واسطے نہیں، یہ دنیا دی زندگی کوئی زیب و زینت والی زندگی، کو عیش عشرت والی زندگی نہیں، اور نہ ہی دنیا دی زندگی دے اندر رہنا ساڈا کوئی مقصد ہے.
ساڈا مقصد یہ ہے کہ دنیا دے وچ زندگی بسر کر کے اپنے مالک الملک نو راضی کریے۔ ساڈا مقصد یہ ہے کہ جو کچھ اللہ تعالیٰ نے اپنے نبی دے ذریعے ساڈے تک پہنچایا اُدے تے عمل کریے۔ ساڈا مقصد یہ ہے کہ دنیا نو عیش و عشرت نہ سمجھیے بلکہ ادھے تو سبق حاصل کریے۔ بھائیوں، یہ دنیا دا مکان اور گھر اے دار الامتحان ہے، اور آخرت اس امتحان دا نتیجہ ہے۔ سیاڑیاں دی مثال تے اکھان ہے اور مقولہ ہے کہ جو بندہ بیجدا ہے وہی، جو بوندا ہے وہی اٹھاندا ہے۔ کدی نہیں ہویا کوئی بندہ مکی بیجے تو اتھوں کمان دی فصل اٹھائے۔ جو بیجنا ہے اپنے ہاتھ نال وہی اٹھانا ہے، اور وہی نبی پاک نے فرمایا کہ وہی اس کی قبر چ ہی جائے گا۔ دنیا دار الامتحان ہے، اسے واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ جدوں بھی نماز پڑھو تو اس نماز نو آخری نماز سمجھ کے پڑھو کہ میری زندگی دی آخری نماز۔ جدوں بھی کوئی کام کرو انہوں آخری سمجھ کے کرو، کیونکہ سا دا وسا کوئی نہیں۔ جویں پانی دے بلبلے دا کوئی اعتبار نہیں، ایویں انسان دی زندگی دا بھی کوئی اعتبار نہیں۔ پانی دا بلبلا بھی چند سکنٹاں واسطے پانی تے طلوع ہوندا ہے، پھر ہمیشہ واسطے ختم ہو جاتا ہے، پھر نام نشان تک نہیں رہندا۔ بندیا انجی تیری زندگی بھی 4 تہاڑیاں دی ہے، پھر تینوں یاد کسے نہیں کرنا۔ رب دے پیارے بن جاؤ، رب دے محبوب بن جاؤ، اور دعا کر اللہ مینو ایڈا سونا بنا تاکہ میں تیری ذات نو پسند آ جاواں۔ اللہ ایسیاں خصوصیات میرے وچ پا، دنیا تے دنیا رہ گئی، میں تینوں تو تیرے حبیب نو پسند آ جاواں۔ جھنجوڑن والی گل ہے کہ نبی پاک بھی کھڑے ہون، انبیاء دی جماعت بھی کھڑی ہوئے، اور پوری دنیا کائنات جمع ہوئے تے اللہ بلا کے کہ خاکہ بندیا ذرا نامہ اعمال دیو خاں، جے بندہ ہوئے امت محمدیہ دا تے پھر 10 نبی پاک نو کیڑا چہرہ بھی کھانا۔ زندگی اس طرح بناؤ جویں اللہ تبارک و تعالی دا نور دودھ دی طرح بناؤ، تاکہ کوئی حرف نہ اٹھائے، تاکہ کوئی تواڈے وال انگلی نہ کرے، تاکہ کوئی تواڈی ذات تے اعتراض نہ کرے۔ اللہ دے محبوب بن جاؤ، بہترین لوگ بن جاؤ۔ اور خطبہ دے اندر جڑی حدیث پاک میں تسا احباب دے سامنے پیش فرمائی ہے، وہ دے اندر 7 خوش نصیب بندے نے، 7 خوش نصیب بندے جنہاں نو اللہ پاک دن قیامت دے اپنے عرش پاک دا سایہ نصیب کرے گا۔ 7 خوش نصیب بندے، اور پورے رسوخ نال میں دعا کردہ، خلوص نیت نال کردہ، اللہ انہاں 7 دے اندر سانو بھی شامل فرما۔ گاجی کے کہو اللہ انہاں 7 اندر سانو بھی شامل فرما۔ 7 خوش نصیب بندے نے جنہاں دے وچوں 2 خوش نصیب بندیاں دا تذکرہ بڑے ہی اختصار دے نال اور بڑے ہی دل دے الفاظ پیش کرن واسطے میں تساں احباب دے سامنے پیش کرنے نے۔ پوری توجہ نال، پورے ذوق اور شوق نال سننا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مالک کائنات مینوں اور تانوں اودے اُتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے، خالق کائنات دا قرآن اعلان کردا ہے،
فرمایا یوم تر المؤمنین والمؤمنات، او مرد تے عورتاں جیڑیاں ایمان لے کے آ گئیاں، جڑے مرد ساڈے تے یقین کر کے بیٹھ گئے، یسعی نورہم بین ایدیہم و بایمانہم، میں اللہ پاک دن قیامت دے اپنی عدالت دے اندر انہاں بندیاں واسطے ممبر لا دینے نے نور دے، انج دے ممبر ہونگے۔ نبی پاک فرماندے نے ولا شہداء یغبطہم الانبیاء والنبیون، ایڈے سونے ممبر میں لاواں گا انہاں واسطے، ایڈے چمکدار ممبر لگا دیاں گا کہ اللہ دے نبی تے اللہ دے نبی تے شہید بھی انہاں تے رشک کر دے نظر آن گے۔ اللہ اکبر۔ حضرات ذی وقار نبی پاک دا صحابی عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک ایک دن صحابہ کرام نو جمع کر کے آمنہ دلال قیامت دا دن دا سانو منظر سنان دے پینے، اے میرے صحابہ قیامت دا دن ہوئے گا، ہر بندہ پیران تو بھی ننگا ہوئے گا، بدن تے کپڑے کوئی نہیں ہونگے، سر تے ٹوپی پگڑی کوئی نہیں ہوئے گی، قدمہ تے جتی کوئی نہیں ہوئے گی، انج اللہ دی عدالت دے اندر کھڑا ہوئے گا تے اللہ پاک زمین نو تانبا بنا دے گا میرے صحابہ، تے آسمان دا سورج جڑا جنوں ویکھیں تے آج تیریاں اکھاں نہیں بھر دیاں، جدی تپش تے آج بہ جاویں، 2 منٹ تیرے کولوں ٹکیا نہیں جاندا میرے صحابہ، اللہ پاک اس جناب اس سورج نو سوا نیزے تے کر چھڑے گا۔ نبی پاک دستے پہنے صحابہ دارو قطار روئی جاندے نے، اے نبی پاک جی پھر بندیاں دا کی بنے گا؟ اللہ دے پیغمبر فرماندے پہنے میرے صحابہ انج دے بھی بندے ہونگے جڑے اپنے گٹیاں تک اپنے پسینے چ ڈبے پے ہونگے، انج دے بھی بندے ہونگے جڑے گوڈیاں تک اپنے پسینے چ ڈبے پے ہونگے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنے منہ والی اشارہ کر کے فرمایا صحابہ انج دے بھی بدبخت ہونگے جڑے اپنے منہ تک پسینے چ ڈبے نظر آندے ہونگے۔ اللہ مینوں تانوں اس میدان چو اس معاشر دیاں سختیاں چو محفوظ فرمائے۔ اللہ اکبر۔ اللہ نبی پاک فرماندے نے میرے صحابہ بڑے ہی ہولناک دن ہوئے گا۔ صحابہ فرمان لگے محبوبہ کیڈا وڈا دن ہوئے گا؟ اللہ دے پیغمبر فرماندے نے صحابہ 50,000 سال دا ایک دن ہوئے گا، 50,000 سال دا دن ہے۔ اس دن تے جناب ہر امیر بھی رب دی عدالت چ روندا نظر آئے گا، ہر غریب بھی رب دی عدالت چ تڑپدا نظر آئے گا۔ اللہ اکبر۔ حدیث پاک دے اندر ہے پھر کیڑے خوش نصیب بندیاں نو اللہ پاک انہاں جناب سختیاں چو کڈ کے تے اپنے عرش دا سایہ نصیب، میرے ول توجہ کرو، او کیڑے خوش نصیب بندے ہون گے جنہاں نو اللہ پاک انہاں سختیاں مصیبتاں چو کڈ کے تے اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ نبی پاک دا فرمان دے پینے ان اللہ عز و جل، ان اللہ عز و جل المتحابون فی اللہ، المتحابون فی اللہ من جلالی لہم منابر من نور یغبطہم الانبیاء والشہداء۔ اللہ اکبر۔ اللہ پاک نہ خوش نصیب بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ حضرات ذی وقار عرش دا سایہ بھی ہوئے گا، پھر ممبر تے محراب بھی سونے تے چاندی دے ہونگے، پھر ایڈے سونے ہونگے کہ اللہ دے نبی بھی تے شہداء بھی انہاں تے رشک کر دے نظر آنگے۔ اس تو پہلے اگر چاندے ہو اللہ پاک تانوں تے مینوں عرش دا سایہ نصیب کر لے، پھر اللہ پاک دا قرآن سنیے نا، سورہ حدید تے 28واں پارہ اللہ فرماندے نے یا
अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह या अय्युहल्लज़ीना आमनु तूबू इलल्लाहि तौबतन नसूहा। ए मर्दो अल्लाह पाक तो तौबा कर लो, ए बीबियों अल्लाह पाक तो माफियां मांग लो। इंसान गुनाह दा पुतला है। इस तो ही तो पता चलता अल्लाह क्यों मोमना नू कहंदा भी तौबा करो, क्योंकि इंसान ही खताकार है, गलतियां इंसान तो ही होंदियां ने। अल्लाह अकबर। अल्लाह फरमांदे ने मेरी जमीन ते अंबिया ही मासूम ने, बाकी हर बंदा गलतियां करदा है। ते तां अल्लाह फरमांदे ने आमनो आमनो, ऐ ईमान वाले हो, ऐ मेरे ते यकीन रखन वाले हो, ऐ शरीयत मुहम्मदिया ते चलण वाले हो, तूबू इलल्लाह, अल्लाह पाक दी जात के तौबा कर लो। अल्लाह अकबर। दुआ करया कर तेंजा क्या कर, मेरा मालिक बख्श गुनाह दे, मैं ते इतनी करम दी बारिश कर, मेरी सारी सदरां ला दे। मेरे मालिक बख्श गुनाह दे, मैं ते इतनी करम दी बारिश कर, मेरी सारियां सदरां ला दे। तेरे कमली वाले सानू दस्या खा, बड़े हौसले ने बेपरवाह दे। तेरे कमली वाले दस्या खा, बड़े हौसले ने बेपरवाह दे। साइयों हेठ नु मालिक रहमत दे, जरी लुकण दी सानू जा दे। अल्लाह अकबर। तूबू इलल्लाह तूबू इलल्लाह, तौबा कर लो अल्लाह पाक दी जात तो। नबी पाक फरमांदे ने अगर कोई उम्मत मुहम्मदिया दा बंदा मेरे कोल तौबा करदा है, मैं उदी तौबा ते दा रश्क करदा कि एक महीने तक नाल वाले कब्रिस्तान च अज़ाब नहीं आंदा। अल्लाह पाक एक बंदे दी तौबा नू बड़े कबूल करदा है। अल्लाह पाक नू बंदा बड़ा पसंद आंदा है जिहड़ा मालिकुल मुल्क दी जात अगे तौबा करदा है। तौबा तैब हो जाइए, गुनाह बंदे तो हो ही जांदे ने, गुनाह बंदा कर ही लैंदा है, लेकिन तौबा भी ते करनी चाहिए ना। अल्लाह फरमांदे ने तूबू इलल्लाहि तौबतन नसूहा, तौबतन नसूहा करो। की पता की पर माना तौबतन नसूहा दा माना है इंज दी तौबा कर लो कि उस तो बाद गुनाह दा तसव्वुर ही पैदा ना होए। अल्लाह फरमांदे ने तूबू इलल्लाहि तौबतन नसूहा। अल्लाह अकबर। असा रब्बुकुम अन युकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम व युदखिलकुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार। तुसी तौबा कर लो, अल्लाह पाक तुहाडे गुनाहां नूं भी माफ कर देगा। तुसी तौबा कर लो, अल्लाह तुहाडे नाल राजी हो जाएगा। तुसी तौबा कर लो, युदखिलकुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार। अल्लाह पाक तुहानू जन्नत विच भी दाखिल करेगा ते दिन क़यामत दे अपने अर्श दा साया भी नसीब करेगा। तौबा करिए तौबा। अल्लाह अकबर। अल्लाह हजरात ज़ी वक़ार। सब नालों पहला बंदा जिन्हों अल्लाह पाक अपने अर्श दा साया नसीब करेगा। 7 बंदे 7 बंदियां दे विचों पहला बंदा याद कर लो, जुमा पका के ले जाओ। ये जिहड़ा जुमा मज तुहाडे सामने बयान करना है, पिछले 2 हफ्तियां तो एक मैनू बंदा कहंदा पिया है कारी साहब इंज दा मौजू बयान करो। साडे माशरे च बड़ी कमी है सुनवान दी, साडे माशरे च बड़ी कमी है सुनवान दी। साडा माशरा तबाही अंदर जांदा पिया है ते मेरी बियादा है मैं वही मौजू बयान करदा वां जिहड़ा माशरा जिन्हों कंसैप्ट करे, जिहड़ा माशरा पसंद करे, माशरे की इज्जत आबरू वास्ते मैं बयान पिया करदा। नबी पाक फरमांदे ने सब नालों पहला बंदा जिन्हों अल्लाह अपने अर्श दा साया नसीब करेगा केड़ा बंदा है? फरमाया वरजुलानि तहाबा फिल्लाह वरजुलानि तहाबा फिल्लाह। ओ 2 बंदे जिहड़े
آپس وچ محبت کردے نے اللہ واسطے، وہ دو بندے جڑے آپس اندر پیار کردے نے اللہ واسطے، وہ دو بندے جڑے آپس دے اندر عقیدت رکھدے نے اللہ واسطے، وہ دو بندے جنہ دا آپس تے خونی رشتہ کوئی نہیں، مالی رشتہ کوئی نہیں، لیکن اللہ دی رضا واسطے ایک دوجے نال محبتاں کردے نے، اللہ دی رضا واسطے ایک دوجے نال پیار کردے نے۔ صحیح البخاری راوی حدیث امام المحدثین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، ہر بندہ افر و تفری دے اندر ہوئے گا، ہر بندہ اپنی اپنی ٹینشن وچ ہوئے گا، اللہ پاک اعلان کرن گے ان اللہ کا یوم القیامت این المتحابون این المتحابون۔ او دو بندے آپس وچ میری ذات واسطے، میرے جلال واسطے، میری عزت واسطے، میری عظمت واسطے آپس دے اندر محبت کر دے رہے دنیا تے میرے واسطے، اج انہاں دی محبت دا ٹیسٹ امتحان ہے، مصیبتاں چوں نکل کے میں رب دے عرش دے سائے دے تھلے بیٹھ جاؤ۔ محبت کر اللہ دی ذات واسطے، عقیدت رکھ اللہ دی ذات واسطے۔ اللہ اکبر، اللہ حضرات ذی وقار محبت اللہ واسطے، عقیدت اللہ واسطے۔ آج کئی بندے کہندے نے میرے 15,000 فرینڈ نے فیس بک دے، نیٹ تے میرے نے بیلی نے، او یار انہاں نو بیلی بنانا ہے جنہاں نو تو ویکھیا تک کوئی نہیں، اپنے تیرے تو پریشان پھر دے نے، اپنے نو تو بلانا گوارا نہیں کردا۔ نیٹ دیاں یاریاں تے کادیاں یاریاں، نیٹ دیاں سجنا تے بیلیاں نہ گپاں لانیاں تے کادیاں لانیاں۔ اللہ دی رضا نال اپنے نال محبت کیتی کر، اپنے نال پیار کریا کر۔ اللہ اکبر، اللہ حضرات ذی وقار ایک امام گزرے نے جناب ابو ادریس خولانی رحمہ اللہ تعالی علیہ، فرماندے نے میں دمشق دی ایک جامع مسجد دے اندر گیا، گل کردہ محبت اللہ واسطے، فرماندے نے میں دمشق دی مسجد دے اندر گیا ہوں، میں ایک بندہ ویکھیا ہے کالے رنگ دا ہے، دند دے چمک دے پینے تے انجت ایڈا وڈا بندہ ہے، اگر کوئی دمشق وچ لڑائی ہو جاندی ہے بندے انہوں لے کے جاندے نے تے فیصلہ کردا ہے تو دے فیصلے تے راضی ہو جاندے نے، ایڈا وڈا بندہ ہے۔ تے میں اس بندے نو ویکھیا نا تے میرا دل بڑا کیتا میں دے نال اللہ واسطے محبت کر لواں، میں دے واسطے اللہ واسطے پیار کر لواں۔ ابو ادریس خولانی رحمہ اللہ فرماندے نے میں واپس چلا گیا، پھر کچھ دنوں تو بعد میں جامع مسجد دے اندر آیا تے آ کر کے میں جناب تے نماز پڑھی، وہی بندہ ہے مسجد دے اندر ایک پلر تے پلر دے پیچھے ستون پیچھے نماز پیا پڑھدا ہے، نماز پڑھی نا تے میں بھی نال جا کے بیٹھ گیا، جدوں نماز پڑھی نا نماز پڑھ کے بندہ چوکڑی مار کے انج منہ تھلے سٹ کے بیٹھ گیا تے میں اس بندے دا پتہ کیتا، وہ بندہ کون ہے؟ میرے پیغمبر دا صحابی معاذ بن جبل سب کو رضی اللہ تعالیٰ عنہ، معاذ بن جبل۔ میں اس صحابی رسول نو ملیا تے مل کے میں کیا اے صحابی رسول اے معاذ میں تیرے نال اللہ دی ذات واسطے محبت کردا، میں تیرے نال اللہ دی ذات واسطے پیار کردا، میں تیرے نال بڑی عقیدت رکھنا لیکن اللہ دی ذات واسطے۔ اللہ اکبر، تے معاذ بن جبل کہن لگے واقعی ادریس خولانی میرے نال محبت کردا اللہ واسطے، جی جی میں تواڈے نال محبت کردا اللہ واسطے، میں تواڈے نال پیار کردا اللہ واسطے۔ ادریس خولانی فرماندے نے معاذ بن جبل نے میری چادر دا پلو پکڑیا تے مینوں چھکیا تے جھنجھوڑیا ہے، فرمایا گل سن لے، اگر تو میرے واسطے اللہ دی رضا نال محبت کردا تے گل سن نبی پاک دا فرمان سن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑے آپس اندر محبتاں کردے نے اللہ واسطے، بیندے تے اٹھدے نے اللہ واسطے، کھاندے تے پیندے نے اللہ واسطے، چلدے تے پھردے نے اللہ واسطے، او جدوں میرے دربار دے اندر آن گے سبات یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ، جدوں میرے دربار چان گے 50,000 سال دا خطرناک دن ہوئے گا، پر اپنی ذات نال محبت کرن والے بندیاں نو اللہ اسے عرش دا سایہ نصیب کرے گا۔
اللہ اکبر ویر جی محبت کریے اللہ واسطے پیار کریے اللہ واسطے بخاری شریف دے اندر آندا ہے راوی حدیث عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے گل بڑی سنن والی ہے نبی پاک نے صحابہ نو بیان کیتا اے میرے صحابہ کہ دن قیامت دے جدے بندے بھی ہون گے نہ وہ نبی ہون گے تے نہ شہید ہون گے نہ ہی کوئی اللہ دے فرشتے ہون گے بلکہ اللہ انہاں نو پروٹوکول بڑا دے گا اللہ انہاں نو عزت بڑی عطا کرے گا صحابہ بڑے پریشان ہو گئے نبی جی نہ شہید ہون گے تے نہ انبیاء ہون گے تے نہ فرشتے ہون گے پھر پروٹوکول کا دا پروٹوکول تی عزت میدان معاشر دے اندر نبیاں نو ملنی پروٹوکول تی عزت شہیداں نو ملنی اوتے عزت کیتی جائے گی اللہ تے اللہ دے فرشتیاں دی کیتی جائے گی تو او کیڑے بندے نے نہ کہندے او فرشتے نے تے نہ نبی نے تے نہ کوئی اور بندے نے پھر کون ہون گے نبی پاک فرماندے نے او بندے انج دے ہون گے کہ ساری دنیا اپنے غماں اندر ہوئے گی او غماں تو پاک ہون گے ساری بندے ساری دنیا تے ساری کائنات ٹینشن وچ ہوئے گی او ٹینشن چو پاک ہون گے ہر کوئی پریشانی دی عالم وچ ہوئے گا او پریشانی چو پاک ہو جان گے نبی پاک فرماندے نے صحابہ جے اگر بندہ پوچھنے چاہندے ہو المتحابون فی اللہ او اللہ دی ذات واسطے آپس وچ محبت کرن والے ہون گے تے اللہ دے پیغمبر نے آیت پڑھی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون توبہ مسجد دے باسیا جڑا رب دی رضا واسطے آپس وچ کھاندا تے پیندا تے چلدا تے اٹھدا ہے پھر قیامت دے دن دے اندر او انج دائے گا کہ ولا خوف نہ کوئی خوف ہوئے گا اس بندے نے تے ولا هم یحزنون نہ کوئی ٹینشن ہوئے گی انج اللہ نو میدان معاشر دیاں سختیاں تو اٹھا کے اپنے دربار دے اندر بلا لے گا اپنے عرش دے سائے تلے عطا کر دے گا حضرات ذوالفقار آپس اندر محبتاں کرو تے اللہ واسطے آپس اندر پیار کرو تے اللہ واسطے آپس اندر بیٹھو تے اٹھو اللہ واسطے اللہ دی رضا نو مدد دے خاطر رکھو اللہ دی رضا نو اگے رکھ تے تاں تیری یہ قربانی تے دوستی بھی اللہ نو بڑی پسند ہے اللہ اکبر ساڈے تے اج رہ ہی کوئی نہیں گئیاں محبتاں کیڑا بندہ ہے جڑا کہے میں کسے نال محبت اللہ واسطے کردا سانو تے مطلبی لے کے بیٹھ گئی جڑا بندہ اٹھدا ہے وہی مطلب پرستے اللہ کیوں کال پیا کردا تسی بھی ملدے ہو ایک بندہ اپنے پنڈ دے دوجے بندے راہ ٹکرے کتھے جاندا او پلانے بندے نہ مطلب پہ گیا جی وہ فلانے بندے نہ کام پہ گیا جی وہ سارے کام دے پجاری تے مطلب پرستی کتھے اللہ دی رضا رہ گئی کتھے کوئی مل دی اللہ واسطے کتھے کوئی آپس اندر محبتہ پال دی اللہ واسطے نہیں حضرات دی بکار ساڈے معاشرے اندر انج دا کم بن گیا ہے تو کیوں محبت کردا ہے او دے نال کہندا میں تاں کردا واں او زمیندار بندہ ہے او دے کولوں کوئی نہ کوئی شے میں پٹ لینا مینوں مل جاندی ہے تو کیوں اس بندے نو سلام کردا ہے کہندا بڑا وڈا بندہ ہے تے چیئرمین ہے کونسل ایم پی ایم این اے یار تینوں لوکی کردے نے سلام اپنی گڈیاں دے شیشے تھلے کر کے سلام کردے نے کیوں تیری دولت ویکھ کے پینوں کردے پینے بندے دے تیرے پیچھے 10 پھردے نے اگے 10 پھردے نے کاتوں پھردے نے تیرے حسن چ پھردے پینے او تیریاں جیباں چ پیسے تے پھر تیرے بیلی بڑے تیریاں گلاں تے حسن تے پھر تیرے بیلی بڑے او تیرے زمیندار بڑے تے تیرے جناب سارا کچھ تیرا تاں بندا پیا ہے تاں کوئی تیرے کول پیسہ بڑا ہے تیرے کول دولت بڑی ہے تیرے کول منصب بڑا ہے ویکھ لئی ماڑے بندے دا بھی اج کوئی سلام لیندا کہ نہیں لیندا میں کوئی وڈیاں گلاں نہیں کرنا چاہندا پچھلے دناں دے وچ ایک بندہ کہن لگا اللہ کو میں بندے دا نام نہیں لینا چاہندا کہندا جی شیخو پورے دے اندر ایک جناب ایم پی ہے وہ اپنے بھرا دے کول گیا تے بھائی او دا یتیم تے غریب ہے وہ ووٹ لین واسطے گلی دے محلے دے سارے بچیاں نو راشن دیندا رہ گئے اپنے بھائی دے بچیاں نال سلام تک نہیں لیا اپنے بھائی دے بچیاں تک سلام تک نہیں لیا وہ 4 ووٹاں دی خاطر جے یتیماں دے سر تے ہاتھ رکھدا پے انہاں تو پہلے اپنے باپ اپنے
اپنے بھائی دے بچیاں دا خیال کرنا، 4 ووٹاں دے پیچھے جو واہ واہ تے بلے بلے کرواندا پیا ہے، پھر اپنے بھراواں دا بھی خیال کرنا، اپنے خونی رشتیاں دا بھی خیال کرنا۔ اللہ دی قسم اج تے خونی رشتے رہ ہی کوئی نہیں گئے، اگے رشتے خون دے ہوندے سن، اج تے خون دے رشتے پہ ہوندے نے، اگے رشتے خون دے ہوندے سن، اج رشتیاں دا خون ہوندا پیا ہے۔ ویکھیا نہیں باپ دے تو بیٹے پہ مردے نے، بیٹیاں دے تو والدین دے قتل پیا ہوندا ہے۔ پچھلے دن جناب مرید کے دے اندر بچی دے ہتھوں بیٹی دے تو باپ تے جناب ماں دی ڈیتھ ہو گئی ہے، بیٹی کسے آوارہ لڑکے نال پس گئی ہے تے کہندی ہے بیٹو لڑکا کہندا ہے تیرے ماں باپ دی وجہ تو میں تینوں مل نہیں سکدا، انہیں چکیا پسٹل تے ماریا فیر ماریا باپ نو تے ماں نو مار کے رکھ دیتا ہے۔ یار کیوں جا بندے آ گئے، کیوں جا دور بن گیا ہے۔ حقیقت دے اندر کہندے نے نا اپنا مارے تے مار کے چھان تے سٹ دائے، پرایا مارے تے مار کے تپے سٹ دیندا ہے۔ اللہ اکبر اللہ، حضرات ذی وقار محبت کر اللہ واسطے، پیار کر اللہ واسطے۔ اج تے معاشرہ انج دا آ گیا ہے، جنوں ویکھو چنگا بندہ ہے وہی وچوں 2 نمبر پیا نکلدا ہے، جنوں ویکھو چنگا بندہ ہے وہی وچوں 2 نمبریاں کردا پیا ہے، جدے تے بڑے توکل تے بڑے بھروسے ہونے وہی ڈنگ مارن نو پھردا ہے، جنوں پرکھ کے ویکھ لو وہی وچوں 2 نمبر پیا نکلدا ہے۔ یار کیویں دے رشتے آ گئے، کوئی رشتیاں دا تقدس کوئی نہیں۔ یار جنوں اج تک گھرے بلا کے چاواں پلائیاں وہی عزت نال کھیڈدا پھردا رہیا، جڑیاں ساڈی بیٹھک چ آ کے چاواں وی پیندا رہیا، ساڈیاں عزتاں وی لٹ کے جاندا رہیا۔ یاد رکھ لو انج دے بندیاں نو اپنے گھر تے بیٹھکاں چ بلاون دی کوئی ضرورت نہیں۔ میں تے کہنا اج انسان کتھے، انسانیت ہی ساڈے وچ کوئی نہیں رہ گئی۔ ہوئے او گلاں سنیاں نے سیانے کہندے نے کہ کسے گھر گئے نا چور چوری کرن واسطے تے او چور دا ہاتھ لگا کسے نمک تے، اونے کسے ہاتھ لگا نمک دے تے، اونے ویکھیا ہاتھ نال کیڑی چیز لگی ہے، اونے اپنا منہ نال لایا تے ساڈیاں ساتھیاں نو کہندا نکلو ایتھے چوری نہیں کرنی۔ استاد جی چوری نہیں کرنی، نہیں چوری نہیں کرنی، کیوں نہیں کرنی؟ انہوں نے کہا جی اس گھر دا نمک کھا لیا ہے، جس گھر دا نمک کھا لئیے نا تو اسی چوری کدی نہیں کرتے۔ او چور جڑا گھر دا نمک کھائے او چوری نہیں کردا، تو اپنا ہو کہ اس نال کھیڑدا ہے۔ او چور جڑے کرو چوری نہیں کردا، تنوں ہاتھ نال برکیاں توڑ توڑ کھلائیے تو ساڑیاں اس نال لیتے ہیں۔ او چور جڑا گھر دا نمک کھائے اس وال ٹکنا گوارا نہیں کردا، جنوں اپنا بنایا وہی اس نال کھیڑدا ہے۔ کوئی لوڑ نہیں ہے جدے بندیاں نو بیٹھک وچ بلا کے تے چاواں پلان دی، کوئی لوڑ نہیں، بندے رہ ہی نہیں گئے۔ اللہ اکبر اللہ، حضرات ذی وقار محبت اللہ واسطے تے نوجوان اے نہ سمجھا کرو کہ وہ میرے واسطے بڑا چنگا بندہ ہے جی، ہے زانی لیکن میرے نال بڑا مخلص ہے بدکار لیکن میرے نال بڑا مخلص ہے بے نمازی لیکن میرے واسطے بڑا مخلص ہے۔ اور جنہیں رب دی دیتی جوانی ضائع کیتی، جڑا رب نال مخلص نہیں تیرے نال کتھوں مخلص، اور جڑا رب نال نہیں مخلص تیرا کتھوں لگدا۔ اللہ اکبر اللہ، حضرات ذی وقار اپنی جوانیاں اللہ واسطے قربان کر دیو، محبتاں کریا کرو تے اللہ واسطے کریا کرو، کسے دے کر جاؤ اللہ واسطے، کسے دے کرو نکلو تے اللہ واسطے، کسے کول چاہ دا کپ پی لو تے اللہ واسطے، اللہ واسطے کام کریا کر، اللہ واسطے کام کریا کر، تاکہ دنیا تے تیریاں یاریاں بھی برقرار رہن تے آخرت دے اندر اللہ تینوں اپنے عرش دا سایہ بھی دے چھڑے۔ اللہ واسطے محبتاں کیتیاں کر۔ اج ساڈا جوان ہے، جوانی چڑھدا جاندا ہے تے محلے دیاں بہو بیٹیاں دے تو جناب پریشان ہو جاندیاں نے، جوانی چڑھدا جاندا ہے تے گوانڈی مجبا پریشان ہوندے پے نے، جوانی چڑھدا جاندا ہے تے جناب گوانڈی ٹینشن وچ پاندے پے نے۔ اللہ اکبر اللہ، جوانو جوانیاں اللہ واسطے قربان کر دیو۔ اج تو جناب 3-3 روپے دا پیکج لگاندا ہے مہینے دا، غیر مرما نال گلاں کردا ہے، نہ تیرے ہاتھ تھک دے نے، کھلوتا نہ تیریاں جناب لتاں تھک دیاں نے۔ جے 4 فرضاں واسطے تینوں مسیتے کہن واسطے بلایا جائے
है, तेनू मौत आनो फिर दी है, क्यों अल्लाह नाल बेरुखियां करदा है, क्यों अल्लाह दी जात नाल बेमतलबियां करदा है। बंदा बन ते अल्लाह नू याद कर, अल्लाह नू राजी कर, अल्लाह अकबर, अल्लाह मुहब्बत कर अल्लाह वास्ते। हर अपनी बेटी दी भी इज्जत कर, खैर दी बेटी दी भी इज्जत कर। मैं तेनू दसना चाहना वा, साडी धरती अरब दा बंदा है, धरती अरब दा नौजवान है जनाब, तेरे बर्रे सगीर विचों खत आया है, बर्रे सगीर दे विचों खत आया है, एक बेटी दा खत लिखिया है ते बेटी कहंदी है मेरी है कोई इज्जत बचाण वाला मेरा भाई, है कोई मेरी इज्जत बचाण वाला मेरा भाई। अरब दी धरती तो नौजवान उठिया है, हर बंदा जानदा है, 17 साल दी उम्र है ते नाम है मुहम्मद बिन कासम, नाम है मुहम्मद बिन कासम। और कदी मुहम्मद बिन कासम दियां भी दास्ताना पढ़िया कर। 17 साल दा नौजवान है, अरब दी धरती तो निकले ते बर्रे सगीर दे अंदर जाके एक कोने बहन दी इज्जत नू बचाया, एक बेटी दी इज्जत नू बचाया। तू किवें दा नौजवान है, ओए ओ कित्थे निकलिया ते कित्थे जाके एक बेटी दी इज्जत नू कुर्बान कीता, इज्जत नू बचाया। तेरे कोलो तेरे महल्ले दियां बेटियां तंग ने, तेरे कोलो तेरे गवांढियां दियां बेटियां तंग ने, तेरे कोलो तेरा जनाब गवांढ तंग है। किवें दा बंदा है, अपनी जवानी भी अल्लाह वास्ते बना ले ते गैरां दी इज्जत भी बचाया कर। फरमाया वरजुलानि तहाबा फिल्लाह, वरजुलानि तहाबा फिल्लाह। अल्लाह वास्ते मोहब्बत करया कर, अल्लाह वास्ते प्यार करया कर। सहीहुल मुस्लिम दे अंदर आउंदा है, एक बंदा चले आया अपने घर विचों दूसरे मुल्क दे दूसरे शहर अंदर जांदा पिया है। अल्लाह अकबर ते रस्ते दे दरम्यान दे अंदर अल्लाह पाक ने आसमान तो एक फरिश्ता नादल कर दिता इंसानी शक्ल दे अंदर। गल सुनना, फरिश्ता कहंदा है कित्थे जांदा पिया है? कहंदा मैं अपने भरा नू मिलन जांदा पिया वां। क्या तेरा सक्का भरा है? नहीं नहीं सक्का कोई नहीं, मोह बेलिया भाई है। हाँ क्यों जांदा पिया है? कोई चावां दी भुख पै गई, चावां पीण जांदा पिया है। कोई रोटियां दी तंगी पै गई, रोटियां खाण जांदा पिया है। क्यों जांदा पिया उहदे कोल? ते बंदा कहंदा है मैं अल्लाह दी रज़ा वास्ते 15 दिनों तो बाद अपने भाई नू मिलन वास्ते जाना, मैं अल्लाह दी रज़ा वास्ते 15 दिनों तो बाद अपने भाई दा दीदार करन जाना वा। ते फरिश्ता बोल के कहंदा है अल्लाह पाक ने आसमान तो मैनू नादल कीता है, मैं फरिश्ता वां ते मैं तेरे कोल तां आया वां कि तू क्यों जाना मिलन वास्ते। अगर तू चाहना अल्लाह दी रज़ा वास्ते, अल्लाह पाक नू तेरी ये दोस्ती ते यारी ते संगत इतनी पसंद आई है, मालिकुल मुल्क ने तेरे पिछले गुनाहों नू माफ करके तेनू जन्नती करार दिता है। यारो मोहब्बत करो ते अल्लाह वास्ते, प्यार करो ते अल्लाह वास्ते, चलो चलो फिरो ते अल्लाह वास्ते, अल्लाह वास्ते मोहब्बत कर किसे नाल ते मोहब्बत भी ओदे नाल कर जेड़ा नमाजी बंदा होए, जेड़ा 5 टाइम दी नमाज पढ़न वाला होए, हाजी ते नमाजी बंदा होए। यारो इज्जत एक बारी लुट जान ते दोबारा इज्जत नहीं आया कर दी। बंदे कोल है कि एक इज्जत तो इलावा गैरतमंद बंदा बादशाह होंदा जगर उहदे कोल इज्जत बरकरार रहे। अगर इज्जत चली जाए तो फिर बंदा वापस नहीं मुड़दा। इज्जत चली जाए कईं देखन जनाब घराने ते मौजूद ने जिन्हां दियां इज्जत एक बारी लुट गईयां, दोबारा बाजार च मुंह चक के फिरन वाले कोई नहीं, दोबारा उतां अखां करके चलन टुरन तो बरकरार नहीं रहे। इस वास्ते इज्जत बरकरार रखया कर। अल्लाह मैं ते दोबारा कहना असी बंदे के साडे अंदर बंदियाई है ही कोई नहीं, इंसान कितों दे रह गए, इंसान नीयत ही साडे विचों मर गई है। ओके एक बंदे बजुर्ग मैनू कहन लगा पुत्रा इज्जत तो वड्डी शै कोई नहीं होंदी, शै बड़ी वड्डी इज्जत बड़ी शै है। जिदे कोल इज्जत नहीं उहदे कोल कख नहीं, जिदे कोल इज्जत है वो दुनिया दा शहनशाह बंदा है। मर्द ते औरत कोल इज्जत तो इलावा कोई जेवर नहीं होंदा। जिदे कोल इज्जत है दुनिया नू जनाब ठल सकदा है, दुनिया दे कायनात दे नाल टक्कर लै सकदा है। वेखो ना जनाबे इब्राहिम पैगंबर ने इज्जत इसी जिन्हें पूरे शहर नूं अगे ला के रख दिता। यूसुफ पैगंबर नूं अल्लाह ने इज्जत ही दी, भाइयों का नाम मिट गया तो यूसुफ अज भी जिंदा है, यूसुफ का अज भी कुरान तज़किरा करता है। अल्लाह इज्जत नहीं तो फिर कुछ भी नहीं, इज्जत बरकरार रखा कर। वो कहते हैं हाजी साहब गए पुराने जमाने की गल है, हुज्जाज कराम का बेड़ा बहरी बेड़ा जनाब समंदर के अंदर जाता पाया। किसी बंदे ने गल की फलाना जड़ा हाजी है ना ओदी धी करो नस गई है, वो हाजी विच बैठा
انہیں کہا جی موڑو بیڑی بیڑا پیچھے کنارے نال لاؤ، میں نہیں جانا حج تے۔ بیڑی بیڑا لگایا، کنارے نال واپس آیا، حاجی صاحب نے دروازہ کھٹکھٹایا، بیٹی نے دروازہ کھولیا۔ حاجی صاحب کہنے بیٹی تو میری کار ہے جی، تسی ابا جان تسی تو جا رہے سو حج تے، کی بنیا؟ جی میں تو حج تے ہی جا رہا سا، لیکن رستے دے اندر میں پتہ چلیا کہ میری بیٹی کرو نس گئی۔ نہیں نہیں ابا میں کرے بیٹی ہاں۔ حاجی صاحب کہن لگے پترا جے رہنا تو تاں تیری مرضی، جانا تو تاں تیری مرضی، جڑی میری عزت سی وہ تو کھ ہو گئی، میری عزت تے رل گئی۔ عزت بڑی شے، مومن مرد اور مومن عورت دے اگر کوئی پہلو دے اندر گود اندر اگر کوئی زیور ہے تو عزت والا، عزت برقرار رکھ۔ اللہ اکبر، اللہ حضرات زی وقار ورجلان تحابا فی اللہ، محبت کرنی تے کادے لئی، سارے بولو محبت کرنی تے کادے لئی، اللہ واسطے کس نال پیار کرنا تے کادے لئی، اللہ دی رضا واسطے۔ تے دوجا بندہ ٹائم بڑا مختصر ہے، دوجا بندہ جنہوں اللہ پاک اپنے عرش دا سایہ نصیب کرے گا کیڑا بندہ ہے؟ فرمایا ورجل تصدق بصدقۃ فاخفاها، ورجل تصدق بصدقۃ فاخفاها، وہ بندہ جڑا آپس دے اندر صدقہ کردا ہے، اللہ دے رستے چ خرچ کردا ہے، انج خرچ کردا ہے سجے ہاتھ نال خرچ کردا تے کھبے نو پتہ ہی کوئی نہیں۔ ساڈے کول اج کیویں بندے انج دے بھی موجود نے کہ ساڈے وچ بھی بیٹھے ہون گے، کہندے نے یار ہزار ہزار روپیہ جمع کرو، غریباں وچ راشن تقسیم کرنا ہے۔ جدوں راشن تقسیم کرن دا ٹائم آئے، اج جیو نیوز والے تسی بھی آ جاؤ، دنیا نیوز والے تسی بھی آ جاؤ، ایکسپریس والے تسی بھی آ جاؤ۔ جدوں اسی 2 کلو تک گھی دا پیکٹ دینا ہے، تسی اتوں سیلفی بنا لینی ہے۔ انج دا کام نہیں کرنا، غریباں دی غربت دا مذاق نہ اڈایا کر۔ اگر اللہ نے تینوں کوٹھیاں دا مالک تے بنگلیاں دا بنایا ہے، جو انہاں نوں کچھ نہیں دتا تے تعمیر رب نے نہیں دتا، اللہ اکبر، اللہ دی ذات واسطے صدقہ کریا کر، خیرات کریا کر۔ نبی پاک فرماندے نے، نبی پاک فرماندے نے اللہ پاک دن قیامت دے ایک تو اس بندے نوں بھی عزت دے گا جڑا صدقہ کردا ہے، تے صدقہ اللہ حلال دا جناب قبول کردا ہے، حلال دی کمائی اللہ اپنی بارگاہ دے اندر قبول کردا ہے۔ تے تسی 10 روپے اللہ دے گھر وچ دیندے ہو، تے نبی پاک نے بڑی مثال پیاری دتی ہے، فرمایا اللہ پاک تواڈے صدقے نوں انج برابر کردا ہے، انج تواڈے صدقے نوں وڈا کردا رہندا ہے۔ جویں ایک جانور سوندا ہے، اُس دے وچوں بچہ نکلدا ہے، بچے نوں تسی پالدے پوستے رہندے ہو، حتیٰ کہ ایک دن وہ بھی ماں بن جاندی ہے، ایک دن وہ بھی باپ بن جاندا ہے، ایک دن پورا ڈنگر بن جاندا ہے۔ تے نبی پاک فرماندے نے جڑے تسی 10 روپے دیندے ہو، اللہ پاک انہاں 10 روپیاں نوں پالدا پوستا رہندا ہے۔ ایک دن آندا ہے تیرے 10 روپے احد پہاڑ جڑے بن جاندے نے، 10,000 10 روپے احد پہاڑ نوں ٹکر لیندے نے۔ تے ویر جی صرف صدقہ کرن نال اے نہیں کہ جیب دے اندر کمیاں آ جاندیاں نے۔ ابو ہریرہ فرماندے نے ما نقصت صدقۃ من مال، اللہ پاک کسے بندے دے صدقے والے بندے دے مال وچ کمی کدی نہیں کردا۔ تیری جیب اندر 20 روپے نے، 10 روپے تو اللہ دے گھر وچ دینا ہے، 10 دی کمی ضرور آئی ہے میرے پیرا، میرے دوستا، میرے محبوبہ، 10 دی کمی ضرور آئی ہے، لیکن اللہ پاک تیرے تو مصیبت 10,000 والی دور کر چھڑے گا۔ 10,000 اللہ دے گھر وچ دینا ہے، اللہ لکھاں دیاں ٹینشناں تو تینوں محفوظ کر لے گا۔ اللہ دے دربار دے اندر جناب سارا کچھ کیتا کر، اللہ واسطے صدقہ کریا کر، اللہ واسطے یتیماں تے مسکیناں تے ہاتھ رکھیا کر۔ اللہ اکبر، اللہ حضرات ذی وقار محبت دیاں گلاں پیار والیاں صحیح البخاری دے اندر آندا ہے، جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک نبی پاک دا صحابی ابو طلحہ مسجد نبی دے درمیان دے اندر تے سامنے انہاں دا باغ ہے، باہر ایک جناب اس باغ دا نام بیرہا نامی باغ ہے، پتہ نہیں اج بھی مسجد نبی دے سامنے ہوئے۔ نبی پاک دے آیت نازل ہو گئی لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، اے میرا پیغمبر اللہ پاک ادھر تک صدقہ کدی نہیں
قبول کردا جدوں تک بندہ اپنی پسند والی چیز اللہ دے دربار وچ خرچ نہ کرے۔ تے جناب ابو طلحہ نے آیت سنی، نبی پاک کو لا گئے، اللہ دے پاک پیغمبر جی میرا دل کردا ہے میں اپنی پسند والی چیز دیواں، کیونکہ اللہ صدقہ وہی پسند کردا ہے جڑا بندے نو پسند ہوئے، جڑی چیز اللہ نو بندے نو پسند ہوئے تے میں اپنی پسندیدہ چیز ہے وہ میں اللہ دے دربار چ صدقہ کرنا چاہنا وا۔ ابو طلحہ گئے او دربار ہے او جناب باغ ہے جس باغ دے اندر نبی پاک جا کے پانی پیا کردے سن، جس باغ دیاں کھجوراں میرے پیغمبر کھایا کردے سن۔ ابو طلحہ فرمان لگے اللہ دے پاک پیغمبر دی پورے مدینے وچوں میرا باغ سب نالوں سونا ہے تے پوری جائیداد وچوں آ باغ ہی ایک مینوں پسند ہے، صدقۃ میں رب ذوالجلال دے رستے تے صدقہ پیا کردا۔ محبوبا اے میں صدقہ کر دیتا ہے چاہے تسی مرضی تسی خرچ کر دیو، جڑی شے تانوں سب نالوں زیادہ پسند ہے او شے تسی خرچ کریا کرو۔ تے ذرا تیزی وقار آخریاں گلاں میں کرن لگا واں، میں بچے جڑے چھوٹے چھوٹے انہاں بچیاں تے خرچ کیتا کر، رب تینوں اتنا دے گا کہ ساری دنیا تیرے تو نفرت کر دی پھرے گی، ساری دنیا تیرے تے رشک کر دی پھرے گی، رب اتنا تینوں عطا کر دے گا کہ بندے کہن گے پتہ نہیں کتھوں مال آ گیا ہے۔ چھوٹے چھوٹے بچیاں تے خرچ کیتا کر، میں تینوں راز دی گل دساں تے بڑی پتے دی گل دساں، پتہ ہے اللہ سانوں عزتاں کیوں پیا دیندا ہے، ہر بندہ آ کے ہی گل کردا ہے مولانا جمعہ تے اسی ضرور پڑھنا ہوندے ہاں لیکن بندے سانوں کہندے نے حلوہ کھان جاندے نے، لیکن بندے سانوں کہندے نے اوتھوں مال ملدا مال کھان جاندے نے، اس واسطے اسی جمعہ پڑھن نہیں آندے۔ میں اج تانوں راز دی گل دساں تے پتے دی گل دساں، پورے علاقے دا معائنہ کر لو، کسے مسجد دے اندر اس طرح نہیں ہوندا۔ ساڈی مسجد دے اندر الحمدللہ 50 بچے پڑھدے نے، 50 بچیاں دے اندر اسی سوار والے دن ہر سوار نو بعد از نماز عشاء سارے بچیاں نو کھانا کھلانے ہاں، سارے بچیاں نو کھانا کھلانے ہاں، سارے بچیاں نو کوئی نہ کوئی چیز کھلانے ہاں۔ تے ہی کہنے بچیوں اللہ کولو دعا کرو اللہ اس جناب اس ادارے نو دن قیامت تک شاد و آباد رکھے، اللہ کولو دعا بچیوں کریا کرو اللہ سانو بھی عزتاں دے تے گھر بنان والیاں نو بھی عزتاں دے، اللہ کولو دعا کریا کرو جڑے دور دراز تو جمعہ پڑھن آندے نے اللہ انہاں دے گھر بار وچ برکتاں عطا فرمائے۔ میں کہنا ساڈے کول کی ہے اللہ سانو عزتاں دتیاں نے تے بچیاں تے خرچ کرن وجہ تو دتیاں نے، ویکھو نا کتنے اتھے بندے رہندے نے، 10 گھر ادھر موجود نے، 10 گھراں وچوں کتنے ایک بندے نکل آن گے، اب پوری مسجد بھری پئی ہے، اللہ کیوں عزتاں پیا دیندا ہے؟ چھوٹے چھوٹے بچیاں دیاں دعاواں نے اسی انہاں دعاواں تے رنگ لا کے بیٹھے ہاں، چھوٹے چھوٹے بچیاں دے ہاتھ اٹھدے پے نے اللہ انہاں ہاتھاں دی لاج رکھ کے بیٹھا ہے۔ اس واسطے ورجل تصدق بصدقۃ فاخفاها اللہ دے رستے تے خرچ کریا کر، انج خرچ کر کے سجے ہاتھ نال کرے تے کھبے نو پتہ ہی نہ چلے۔ اللہ اکبر۔ اب بھائی عمران صاحب نے بھی میں گل دس دیواں، ہر جمعے تے کہندے نے اعلان کریا کرو کہ نہ رکو کوئی نہ کوئی 1 روپیہ 10 روپیے ہر بندہ چولی دے وچ پائے۔ میں کہنا وا جن کرنا جن تاون تے صدقہ کرنا انہیں کرنا ہی کرنا ہے، یار اللہ واسطے کریا کرو، ہر جمعے تو اسی منگدے ہاں اللہ دے گھر نال تاون کرو چندہ کرو، یار ہر جمعے تے گل کردے ہاں ممبر تو لینے ہاں تواڈے نال سلام تک لین واسطے تیار نہیں ہوندے، اللہ ساڈیاں نظراں تواڈے چہریاں تے نہیں جانیاں، اسی تواڈے گانے ہو جانے ہاں۔ مولوی ہر جمعے تے منگدا پیا ہے، مولوی نو بڑیاں پیسیاں دی لوڑ ہے، مولوی نو بڑیاں پیسیاں دی لوڑ ہے، بڑے چندے کٹھے کردا ہے، ویر جی کوئی ضرورت نہیں، منگدے بھی ہاں تے اللہ دی رضا واسطے منگدے ہاں، منگدے بھی ہاں تیرے کولو تے رب ذوالجلال دی ذات واسطے منگدے ہاں، منگدے بھی ہاں تیرے کولو اس رب دے گھر واسطے منگدے ہاں۔ اج تو ایک شے لا دے ساری زندگی واسطے تیرا صدقہ جاریہ بن جائے گا، اج تو 10 روپیے دے 10 روپیے تیرے لگ دے جان گے تے ساری زندگی واسطے اللہ پاک مر جائے گا، اللہ پاک تیری قبر وچ ٹھنڈیاں باریاں کھول دے گا۔ اس واسطے ورجل تصدق بصدقۃ فاخفاها صدقہ کر اللہ دی ذات نو مد نظر رکھ کے کریا کر، رات دیاں تاریخیاں چ صدقہ کریا کر جدوں تینوں کوئی ویکھدا نہ ہووے۔ اللہ 3.5 دے بندے نے ایک نوٹ 10 دا دینا ہوئے اگر پورے علاقے وچ کوئی دکاندار نہ لوے جمعے والے دن جناب مسجد دے چندے والی جھولی چ پا دینا ہے، جنوں جناب 10 روپیے دیاں 10 روپیے دا نوٹ تے جناب ٹاکیاں بھی لگیاں نے وہ مسجد کے اندر پاندے پے نے۔ نہیں ابو طلحہ نے مدینے دے وچ سب نال پیارا باغ اللہ دے رستے چ قربان کر کے دسیا ہے، جڑا رب نو محبوب چیز
چیز دیندا ہے اللہ دے نال بڑی محبت کردا ہے، اللہ بڑی محبت کردا ہے۔ ورجل تصدق بصدقۃ فاخفاها، اللہ واسطے صدقہ کریا کر، اللہ دے راستے وچ خرچ کریا کر۔ اللہ اکبر تے گل مکدی مقاما جڑا رب دے راستے وچ خرچ کردا ہے کدی نہیں ویکھیا کچہریاں وچ دھکے کھاندا پیا ہوے، کدی نہیں ویکھیا ہسپتالاں وچ دھکے کھاندا پیا ہوے۔ جڑا رب دے راستے وچ خرچ کردا ہے اللہ کچہریاں وچ لگان والے پیسے بھی بچا لیندا ہے، اللہ ڈاکٹراں دے یہی کرن تو بھی بچا لیندا ہے۔ اس واسطے ویر جی صدقہ کرن نال صرف کمی نہیں آندی، اللہ کئی کئی مصیبتاں تو بچا لیندا ہے، اللہ کئی کئی تکلیفاں تو بچا لیندا ہے۔ اللہ کو دعا کرو اللہ جڑا مال سانو دتا ہی اس مال چ اپنے راستے چ خرچ کرن دی توفیق بھی عطا فرما۔ یارو سن 2024 گزر گیا، رب نے ایک رات ہی سانو بھکھیاں ساؤن دیتا۔ کوئی ہے بندہ، ایک بندہ نہیں پورے مجمع دے اندر جڑا سن 2024 دے پورے سال وچ ایک باری رات بھکا ستا ہے۔ سن 2025 دا پورا ایک مہینہ گزر گیا، ہے کوئی بندہ جڑا راتی بھکا ستا ہے؟ اللہ تھانو رجا کے سواندا ہے تے اٹھدیاں پھر تہاڈا ناشتہ تیار ہوندا ہے۔ او جڑا مالک الملک بغیر تینوں محنت تے بغیر تینوں کسی اگے ہاتھ اٹھان دے دیندا پیا، پھر اس تینوں کی تکلیف اس مالک الملک دے دربار دے اندر دین وا؟ جڑا مالک دے رہا تم بھی خرچ کر، جتنا تو خرچ کرے گا اللہ تعالیٰ تینوں اتنا ہی دیندا جائے گا۔ نبی پاک فرماندے نے جڑا اللہ دے رستے چ خرچ کردا ہے اللہ پاک ہو ہی نہیں سکدا، اللہ پاک او دی خرچے دے اندر او دی دولت دے اندر کمی کر دے نہیں ہو سکدا۔ اللہ پاک بڑھا دیندا ہے او دے مال نو، اللہ پاک بڑھا دیندا ہے او دی جائیداد نو۔ جڑا بندہ اللہ دی رضا واسطے اللہ دے رستے دے اندر قربان کردا اپنے مال دولت نو، دو بندے بیان کیتے، جڑا بندہ اللہ واسطے محبت کردا ہے دن قیامت میں اللہ پاک اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ دوجا وہ بندہ جڑا بندہ اللہ دے رستے چ خرچ کردا ہے اللہ دی رضا واسطے، دن قیامت میں اللہ سختیاں مصیبتاں پریشانیاں جو بتا کے اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ اللہ پاک سانو پورے جمعہ سنن تو بعد ادھر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔